السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الخلق وخاتم النبیین وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا۔ اللهم انهج لنا سبيلا يهدي إليك، وافتح بيننا وبينك بابا نفذ منه إليك، لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى، أو كما قال الله تعالى في مقام آخر، إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ کینو حور پسند، کینو مور پسند، کینو موسیٰ دا کوہ طور پسند، پر قسم خدا دی خبردارانو نالین پاک دی دھوڑ پسند۔ ایک بار پسند لکھ بار پسند، سانو آقا دا دیدار پسند۔ جتے اتھرو صدیق دے ڈگ دے رہے، سونے مدنی دے رخسار پسند۔
ایک وار پسند لکھ وار پسند سانو آقا دا دیدار پسند جتے عطر و صدیق تے ڈگ دے رہے سونے مدنی دے رخسار پسند لکھ وار پسند ایک وار پسند لکھ وار پسند اصحاب دی عظمت دا پرچار پسند جتے ایشا زاغران دیا سر سانو آقا دا دربار پسند تے جڑا آقا دے نال ستا جڑا مدنی دے نال ستا اس عمر دی سونی عین پسند جنوں آقا دتیاں دو دیاں اس گلی دی سانو غین پسند تے جتے آقا آپ لو آپ لوڑ اس علی دے سانو لین پسند سعادت دیوانہ سب دائے سانو حسن پسند سانو حسین پسند مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار معزز سامعین و سامعات ماشاءاللہ عظیم و شان سلامنا کتاب و سنت کانفرنس اپنے کامیابی دے آخری مراحل دے اندر میرے تو قبل ماشاءاللہ خطیب اسلام مبلغ اسلام خطیب پاکستان حضرت مولانا آصف نذیر محمدی صاحب حافظہ اللہ تعالی بڑا جاندار شاندار خطاب فرما چکے اور اونا تو قبل تقریباً ایک درجن دے قریب ماشاءاللہ خطبہ اعظام نے اپنے اپنے خیالات کا اظہار فرمایا۔ میرے بعد انشاءاللہ وکیل مسل کے اہل حدیث ترجمان کتاب و سنت حضرت مولانا حافظ محمد یوسف قصروری صاحب حافظہ اللہ جو کہ ماشاءاللہ تشریف لے آ چکے نے انہاں دا جاندار شاندار خطاب عامی ہونے والا ہے۔ میری دعا ہے جن احباب نے آج دے اس پروگرام کو ترتیب دیتا بالخصوص محترم جناب قاری عبدالباسط سمدانی صاحب حافظہ اللہ ماشاءاللہ بڑی ہمت سال پہلا وعدہ لے لیندے نے تے مہینے وچ ہر مہینے وچ 2-3 باری یاد بھی کراندے نے دعا سلام بھی رکھتے نے۔ اللہ تعالیٰ حضرت قاری صاحب نصیحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ انہاں دے برادران محترم بھائی عبدالرشید صاحب اور شیخ عبدالمجید صاحب اور اسی طرح دیگر برادران اللہ تعالیٰ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و مردود فرمائے۔ مولانا آصف نذیر محمدی صاحب بھی ذکر فرما رہے شن مولانا عبدالحفیظ کاظم رحمہ اللہ تعالیٰ آج انہاں دی کمی مشہور ہو رہی ہے اللہ انہاں دے درجات بلند فرمائے انہاں نو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے اور بھائیاں نو اللہ تعالیٰ صبر جمیل عطا فرمائے۔ میں جدوں فوت ہوئے نے قاری عبدالباسط صاحب نال رابطہ ہویا اللہ دی قسم مومن جڑا ہوندا ہے ہر حال دے اندر اللہ تے راضی رہندا ہے تے میں حال چال پوچھیا اظہار تعزیت کیتا تے فرمان لگے اسی اپنے رب دی رضا تے راضی ہاں۔ اج بھائی عبدالرشید صاحب نو ملے ہاں تے انہاں دیاں اکھاں لگ رہی سن کے ڈاسو گلن والے نے لیکن انہاں دی زبان تے بھی یہ ہوئی جملہ سی کہ اسی اپنے رب دی رضا تے راضی ہاں۔ یہ مومن دی کفیت ہوندی ہے دکھ دے اندر بھی اپنے رب دی رضا تے راضی رہندے خوشیاں تے شکر کردے۔ اللہ ساڈے اس بھائی قاری عبدالحفیظ کاظم رحمہ اللہ انہاں دے درجات بلند فرمائے جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ ماشاءاللہ انہاں سارے بھائیاں دی اولاد دین دے خادم نے اسامہ بھائی دیگر انہاں دے کزن برادران اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ ویسے تے ماشاءاللہ
ساڑھے اسٹیٹ دی زینت مبلغ اسلام خطیب پاکستان جماعت دے نامور خطیب حضرت مولانا عدنان حسن صاحب تشریف فرما لے. وقت تھوڑا سی ورنہ 10 منٹ تو انہوں نے خطاب سنا دے واڑا سینہ ٹھنڈا ہوندہ ایمان تازہ ہوندہ. لیکن آئیے انشاءاللہ اختصار نہ میرے ذمہ جو عنوان لگایا گیا ہے میں اپنے وقت دے اندر گزارشات کرنے کی کوشش کراں گا. ذرا محبت نال پیار نال تشریف رکھنا. اے جڑے کو ساتھی سجے کھبے ستے پے نا انہاں نوں جگا دیو بس ہن جلسہ مک چلے ہیں تے ماشاءاللہ سونا سی تے بیکاری ستیاں رہنا سی مسیتے کی کرنا ہے سی اٹھا دیو ماشاءاللہ کوئی گل نہیں گستاخی نہیں ہون لگی. انہاں نوں اٹھاؤ تقریر کریے جلسہ مکائیے تے پھر گھر چلیے. مسیتے سون نہیں آندا بندہ یا نماز پڑھنا آندا ہے یا اللہ اللہ کرنا آندا ہے. جاگ جو ماشاءاللہ اللہ تہاڈیاں زندگیاں دراز فرمائے. آئیے توجہ کرنا رحمت کائنات جناب محمد پڑھو درود پاک صلی اللہ علیہ وسلم. اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کہہ دیجئے لا اسألکم علیہ اجرا. میرے امتیو میں تواڈے کولوں کسے قسم دی کو مزدوری دا تقاضا نہیں کردا اجرت دا تقاضا نہیں کردا. کی مانا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے آ کے لوگاں نوں اللہ دی توحید دی دعوت دتی ہے. بدلے دے اندر مکے والیاں میرے پیغمبر نوں دکھ دتے. طائف دے اندر میرے پیغمبر نوں پتھر مارے گئے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے رستے دے اندر کنڈے بچھائے گئے. میرے پیغمبر دے رستے دے اندر کڑے کھودے گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کندیاں تے گدیاں اجڑیاں چھٹیاں گئیاں. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو 2.5-3 سال شیوے ابی طالب دی گھاٹی دے اندر معصور کیتا گیا. بھکھاں تے دکھاں دا سامنا کرنا پیا. رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں تے پیڑ دے اندر نیزے مارے گئے. میرے پیغمبر دے چچا حضرت امیر غمدہ دے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے. میرے پیغمبر دے بلال نو جل دے انگاریاں تے لٹایا گیا. نبی پاک دے خبیب نو سولی سے لٹکایا گیا. میرے مونا دے علاقے دے اندر نبی پاک دے 70 کاریاں نو شہید کر دیتا گیا. میرے پیغمبر نے رب دی توحید دی خاطر اپنا مکے جیسا شہر چھڈنا پیا. اللہ فرماندے نے سنیو کہہ دیو اتنا کچھ میں کیتا ہے میرے بدلے دے اندر لا اسألکم علیہ اجرا. میرے امتیوں میں تواڈے کولوں کسے قسم دی اجرت دا تقاضا نہیں کردا. دن دینار دا دنیا دے مال دا تقاضا نہیں کردا. بس ایک تقاضا ہے توجہ میرے وال توجہ میرے وال ایک تقاضا ہے او بھی اللہ دے کہنے تے فرمایا الا المودۃ فی القربى. میرے قریبیاں نال پیار کرنے میری عائشہ نال پیار کرنے میری حفصہ تے احترام کرنے میری خدیجہ تے احترام کرنے میری سودا تے احترام کرنے میری میمونہ تے احترام کرنے میری ام سلمہ تے احترام کرنے میری ام حبیبہ تے احترام کرنے میری ریحانہ تے احترام کرنے میری ماریا قبطیہ تے احترام کرنے میری زینب بنت خزیمہ تے احترام کرنے میری زینب بنت جاش تے احترام کرنے. نبی پاک دیاں 11 یا 13 بیویاں انہاں دی عزت کرنی ہے. آپ دیاں 4 بیٹیاں انہاں دی عزت کرنی ہے. نبی پاک دے 3 بیٹے انہاں دی عزت کرنی ہے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نواسے نواسیاں انہاں دی عزت کرنی ہے. آل جعفر دے احترام کرنے آل عباس دے احترام کرنے آل عقیل دے احترام کرنے آل علی دے احترام کرنے. کیوں کلا
اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. اے میرے پیغمبر دے قریبی نے، اے میرے پیغمبر دے پیارے نے، اے میرے پیغمبر دے گھر والے نے، اللہ جی کیوں پیار کرنے؟ رب قرآن دا دوسرا مقام پڑھا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن یقنط منکن للہ ورسولہ وتعمل صالحا نؤتها اجرها مرتين واعتدنا لها رزقا كريما. یا نساء النبی لستن کأحد من النساء اتقیتن فلا تخدعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن فلا تبرجن تبرج الجاہلیۃ الاولی واقمن الصلاۃ وآتین الزکاۃ واطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت اہل البیت ویذکرکم تطہیرا. فرمایا انہاں دے احترام کی کیوں کرنا کا دیوا. میں ایتاں دا ترجمہ کر لگ جاواں بات لمبی ہو جائے گی، اپنے موضوع دے متعلق بات کراں. فرمایا انہاں دے احترام اس واسطے کرنے، سونے دیاں بیویاں دے احترام اس واسطے کرنے، آپ دیاں بیٹیاں دے احترام اس واسطے کرنے، میرے پیغمبر دے بیٹیاں دے احترام اس واسطے کرنے. فرمایا انما یرید اللہ انما یرید اللہ انما یرید اللہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. اس واسطے ساری کائنات دے لوگاں نو حکم ہے تسی گندگی دے نیڑے نہیں جانا، تسی پلیدگی دے نیڑے نہیں جانا، تسی گناہ دے نیڑے نہیں جانا. اسی اس واسطے کہنے ہاں کہ تسی او نبی پاک دے گھرانے والیاں دا، نبی پاک دے قریبیاں دا احترام کرنے، کیونکہ نبی دا گھرانا ایسا ہے مولوی نو حکم ہے گناہ دے نیڑے نہیں جانا، گندگی دے پلیدگی دے نیڑے نہیں جانا. شیخ الحدیث نو حکم ہے گناہ دے نیڑے تے گندگی دے نیڑے نہیں جانا. اللہ اللہ پاوے کو تابی ہے، پاوے کو صحابی ہے، پاوے جتنا مرضی کو عظمت شان والے، اللہ فرماتے ہیں گناہ دے نیڑے نہیں جانا، گندگی دے پلیدی دے نیڑے نہیں جانا. لیکن گناہ نو اللہ نے کہہ دیتے محمد دے ویڑے نہیں جانا، سونے نبی دے ویڑے نہیں جانا. کیوں؟ فرمایا وَيُذَكِّرَكُمْ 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 تَطْهِيرًا. اللہ تعالیٰ نے کمال دا پاک کر دیتا ہے نبی دے اہل بیت نو. اللہ کو اکبر میں قربان جاواں طہارت میرے پیغمبر دے اہل بیت دی. میں امی عائشہ دی گل کراں، میں اماں خدیجہ دی گل کراں، میں نبی پاک دی حفصہ دی گل کراں، میں نبی پاک دی زینب بنت خزیمہ زینب بنت جاش دی گل کراں، میں اماں ام سلمہ دی گل کراں، میں اماں ام حبیبہ دی گل کراں، میں اماں ریحانہ دی گل کراں، میں اماں میمونہ دی گل کراں. اللہ دی قسم بات لمبی ہو جائے گی، لیکن میرے ذمہ جو عنوان لگایا گیا ہے اس حوالے نال نہایت اختصار نال چند باتاں کرنا چاہنا. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ پڑھو ایک بار اونچی پڑھ کے بخاؤ صلی اللہ. ذرا سینے ٹھنڈ پاؤ جناب محمد. اور چار استم دے رہن والے ہو، اسی دے بڑے بابا وفا وفا ماشاءاللہ چار چک والے بھی بیٹھے نے لیکن بولتے نہیں پہ. ذرا محبت درود پاک پڑھو صلی اللہ. اے ادھر میرے وال اکھ وچ اکھ پاؤ، میرے وال دھیان کرو، اے تھلو نظراں تاں کرو، میرے وال ویکھو. اللہ میں تواڈے وال ویکھ رہا ہوں، تسی تھلے ویکھ رہے ہو. نبی پاک دا نام سن کے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی دا جمال سونا
رب دا کمال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا جنہاں نو سونا لگدا ہے کو ہاں سبحان اللہ نبی دا جمال سونا رب دا کمال سونا حسن آقا دا بڑا بے مثال سونا نبی دا جمال سونا رب دا کمال سونا حسن آقا دا بڑا بے مثال سونا ہر کمال دا جملہ تکیا حضور نو دل دے سرور نول تکیا حضور نول دل دے سرور نول دل دے سرور نول مکھڑا آقا دا بڑا با کمال سونا مکھڑا آقا دا بڑا با کمال سونا حسن آقا دا بڑا بے مثال سونا اور کلیمہ نظارے ڈٹھے اما عائشہ نظارے ڈٹھے جگ تو پیارے ڈٹھے اما عائشہ نظارے ڈٹھے جگ تو پیارے ڈٹھے جگ تو پیارے ڈٹھے رحمت خزانہ ملیا آمینہ دلال سونا حسن آقا دا بڑا بے مثال سونا میں گارنٹی نال کہنا ایڈا سونا جملہ تسی پورے جلسے دے اندر نہیں سنے ہونا حسن دا بادشاہ جگ دا نواب سونا ٹھنڈ نہیں پئی ذرا کھچ کے کو سبحان اللہ حسن دبا ایڈی اچھی سبحان اللہ کو ستے اٹھ پین سبحان اللہ حسن دبا دشا جگ دا نواب سونا حسن دبا دشا جگ دا نواب سونا پھلاں دے وچوں جیویں پھل گلاب سونا حسن دا بادشاہ جگ دا نواب سونا پھلاں دے وچوں جیویں پھل گلاب سونا حسن دا بادشاہ جگ دا نواب سونا پھلاں دے وچوں جیویں پھل گلاب سونا سونی ادا تی سونی مٹھی گل بات سونی سونی عادات سونی مٹھی گل بات سونی حسن و جمال اخلاق نال نال سونا نبی دا جمال سونا رب دا کمال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا میں نبی پاک دی محبت دے چند جملے پڑھے سونے دی نات پڑھی اللہ اللہ تے تسی جاگے ہو تواڈی سستی لے گئی ہے ایویں 10% جاگن والے رہ گئے ہو تے میرا دل کردا ہے ایک جملہ اور سناواں تاکہ محبت مصطفیٰ دے نال تواڈیاں بیٹریاں فل چارج ہو جان میں تانوں اہل بیت دی عظمت سناواں اللہ اللہ چل گلی ماں ویکھے آئی آمینہ دے گھر جو لال آئے میں گارنٹی نال کہنا اگلا جملہ تانوں بالکل فریش کر دے گا چل گلی ماں ویکھے آئی آمینہ دے گھر جو لال آئے نین شوبڑے
سونا مکھڑا نین سوگڑے سونا مکھڑا سج کے سونا کمال آئے نین سوگڑے کیوں بھی سینے ٹھنڈ پئی کہ نہیں امام تازہ ہے کہ نہیں چل گلی ماں ویکھے آئی آمینہ دے گھر جو لال آئے نین سوڑے سونا مکھڑا سج کے سونا کمال آئے اور میرے پیغمبر نو سیدی تعلیمہ نے لے لیا سینے لا لیا گھر لے گیا نے نبی پاک دیاں برکتاں حارس نے میں کیا نظر تیری ماں دیکھا مطلب میں پتہ کی کرنے نے لے گلی ماں نی روڑ مک گئے لے گلی ماں نی روڑ مک گئے دکھاں درداں دے بوئے ٹوپ گئے لے گلی ماں نی روڑ مک گئے دکھاں درداں دے بوئے ٹوپ گئے پاک جاگے نے تیرے سادیا پاک جاگے نے تیرے سادیا غربتانو زوال آئے چل گلی ماں ویکھے آئی آمینہ دے گھر جو لال آئے نین سوہنے اے جملہ تسی کدی میرے نال مل کے پڑھو نا اللہ دی قسمیں ٹھٹ بڑھ جائے نین سوہنے سونا مکھڑا ہمت کرو ذرا انشاءاللہ تانوں پڑھنی آ جانی ہے نات میں یقین ہے اے راوی دی جڑی پٹی ہے نا اللہ نے اے پٹی دی عوام دے اندر قدرتی طور تے شرینی رکھی ہے نین سوگڑے سونا مکھڑا تسی ایس پاسے رہندے جے تے میں پرلے پاسے رہنا اے میں راوی دے اس پاسے ہاں تے تسی ایس پاسے تے میں کہنا جے اگر میں ترنم نال پڑھ سکنا تے تسی بھی پڑھ سکتے ہو نین سوڑے سونا مکھڑا نین سوڑے سونا مکھڑا سج کے سونا کمال آئے اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام دے اہل بیت دی گل کرنا چاہنا میں نبی پاک علیہ السلام دے پیارے اہل بیت دے درو وہ ہستیاں جنہ دا میرے ذمہ ذکر لگایا گیا ہے آگے میں ذکر کراں میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دیاں ویسے تے آپ دے اہل بیت آپ دیاں بیویاں بھی نے آپ دیاں بیٹیاں بھی نے آپ دے نواسے نواسیاں بھی نے اللہ اکبر لیکن انہاں تین چار ہستیاں بند ہستیاں دا ذکر کرنا چاہنا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے شہزاد دے سیدنا حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما میں قربان جاواں حسن میاں اللہ حسین وی حسن میاں اللہ تے حسین میاں اللہ حسین دے بابا علی وی حسین دی اماں فاطمہ وی حسین دی نانی حسن حسین دی نانی خدیجہ وی عائشہ وی حفصہ وی نبی پاک دیاں 11 بیویاں یا 13 نبی پاک دے نواسے حسن و حسین دیاں نانیاں ساریاں اللہ اکبر حسن و حسین دی نانی سیدہ خدیجہ بھی اللہ حسن و حسین دے نانے محمد بھی اللہ صلی اللہ علیہ وسلم اور کنیاں غستیاں نبی پاک دا ذکر سیدہ خدیجہ دا ذکر حضرت فاطمہ دا ذکر حضرت علی دا ذکر حضرت حسن دا ذکر حضرت حسین دا ذکر 6 غستیاں نے تے 6 حدیثاں سنانیاں نے انشاءاللہ کل مکا دینی ہے غور کرنا سب تو پہلا گل شروع کرنے حسین پاک دے نانا جان پوری کائنات دے امام خاتم الانبیاء جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی عظمت دی گل سنائیے. اللہ میرے پیغمبر نے فرمایا بڑی محبت نال گل سننا. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اینج قیامت دا دن ہوئے گا, اینج لوگ چلتے چلتے سیدنا حضرت آدم علیہ السلام دے قرآن گے, حضرت جی تسی ابو البشر ہو, ساری کائنات دے لوگاں دے ابو جی جے, کا ساری کائنات دے لوگاں دے باپ دے, انج کرنا چلو اللہ دی بارگاہ دے اندر ساڈی سفارش کر دیو. حضرت آدم کہن گے اذهبوا الی غیری, جاؤ میرے تو علاوہ کسی اور کول چلے جاؤ. حضرت نوح علیہ السلام دے کول آ جان گے, حضرت جی تسی آدم احسانی ہو, چلو اللہ دی بارگاہ دے اندر ساڈی سفارش کر دیو. حضرت نوح کہن گے اذهبوا الی غیری, میرے تو علاوہ کسی اور کول چلے جاؤ. لوگ چلتے چلتے حضرت ابراہیم علیہ السلام دے کوڑے آ جان گے, آ کر کے کہن گے اللہ حضرت جی اللہ نے تانوں بڑی عظمتاں عطا کیتیاں, چلو نا اللہ دی بارگاہ دے اندر ساڈے سفارشی بن جاؤ. حضرت ابراہیم بھی کہن گے اذهبوا الی غیری, لوگ حضرت موسیٰ کھڑے, حضرت موسیٰ بھی کو کہن گے اذهبوا الی غیری. لوگ چلتے چلتے حضرت عیسیٰ علیہ السلام دے کوڑے, حضرت جی تسی اللہ دے بڑے پیارے پیغمبر ہو, اللہ دی بارگاہ دے اندر ساڈی سفارش کر دیو. حضرت عیسیٰ کہن گے اذهبوا الی محمد صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم, محمد پاک دے کوڑے چلے. لوگ میرے پیغمبر دے کوڑے آ جان گے تے آ کے اور بھی بڑیاں گلاں کرن گے. ادھر ویکھیں اج میں نبی پاک دی عظمت دی گل سمجھان لگا, اور بھی بڑیاں گلاں کرن گے. ورنہ گلاں دے دو گلاں کہن گے لوگ میرے پیغمبر نو آ کے سونیو, ایک تے تسی معصوم عن الخطا جے تے دوسرے خاتم الانبیاء جے. اللہ چلو نا اللہ دی بارگاہ دے اندر, اللہ دی بارگاہ دے اندر ساڈی سفارش کر دیو. میرے پیغمبر فرماندے نے ہاں ہاں چلو میں تواڈے نال چلنا وا. نبی پاک نال ٹر پین گے. اللہ دی قسم حدیث پاک دے اندر آندے میرے پیغمبر دی عظمت ویکھ کے لوگ ایڈے خوش ہون گے, ایڈے خوش ہون گے. اس دن میدان معاشر میرے پیغمبر دی عظمتاں نال گونج جائے گا اللہ اکبر. اللہ تے اے جڑے لوگ آن گے نا نبی پاک دیاں دو خوبیاں بیان کرن گے. ایک تے خوبی اے وے میرے پیغمبر معصوم عن الخطا نے, دوسری خوبی اے وے میرے پیغمبر خاتم الانبیاء نے. ایک جملہ پڑھیے تے گل لگے چلائیے. خود میرے نبی نے بات یہ بتا دی, لا نبی ابدی, لا نبی ابدی. خود او جنہ دا کیتا ہے نبی پاک دے آ جان دے بعد نبی کوئی نہیں کھچ کے کو سبحان اللہ. خود میرے نبی نے بات یہ بتا دی, لا نبی ابدی, لا نبی ابدی. خود میرے نبی نے بات یہ بتا دی, لا نبی ابدی, لا نبی ابدی. ہر زمانہ سن لے یہ نوائے ہادی, لا نبی ابدی, لا نبی ابدی. ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ لوگو, پائے گا نہ لوگو. سلیا بروز کوئی بھی پیغمبر آئے گا نہ لوگو, آئے گا نہ لوگو. آپ نے یہ کہہ کر, آپ نے یہ کہہ کر مہر کی لگا دی, لا نبی ابدی, لا نبی ابدی. تے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں, نظم ہو گئے ہیں. دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں, ختم ہو گئے ہیں. بات کر پہ آ کر, بات کر پہ آ کر ذات انفرادی, لا نبی ابدی. ایک باری بولو نا, لا نبی ابدی. خود میرے نبی نے
بات یہ بتا دی۔ اللہ دی قسم رات 2:30 بج گئے نے، تبھی پاک دی ختم نبوت دے چوکی دارا چپنا نام لکھواؤ اور ہاتھ چوک کے تسی میرے نال پڑھنا ہے۔ خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی بعدی، لا نبی بعدی، ہر زمان سن لے یہ نوائے ہادی، لا نبی بعدی، لا نبی بعدی، گونجی وادی وادی یہ نوائے ہادی، لا نبی بعدی، لا نبی بعدی۔ نبی پاک دی عظمت دی ریش ہی کوئی نہیں۔ میرے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ حسنین پاک دی نانی جان سیدہ خدیجہ بڑی عصمت ہے۔ ایک بخاری دی روایت، میرے پیغمبر علیہ السلام دی سہلیہ نے نبی پاک واسطے کھانا تیار کیتا ہے، اللہ انج برتن دے اندر ڈالیا، لے کر کے ٹر پئیاں۔ میرے پیغمبر علیہ السلام غارے حرا دے اندر تے ماں خدیجہ اپنے گھر دے اندر، اللہ ہن چنگے پڑے جوان جاندے نے حج عمرہ کرن واسطے تے غارے حرا تے جانا مشکل ہو جاندا ہے۔ صدقے جاواں اما خدیجہ دیاں وفاواں تو، صدقے جاواں ماں خدیجہ دیاں محبتاں تو، اللہ دی قسمیں بیوی ہوئے تے ان دی وفادار ہوئے۔ او ماں خدیجہ جدوں میرے پیغمبر دے عقد دے اندر آئیاں، انہاں دے خیمے دیاں کلیاں بھی سونے دیاں ہویا کر دیاں سن۔ پھر ایک وقت آیا شیب ابی طالب دی گھاٹی دے اندر 2.5-3 سال محصور رہ کے کھجوراں دے پتے کھا کے گزارا کیتا ہے، پر سونے محمد نال بے وفائیاں نہیں کیتیاں۔ اے میرے پیغمبر دی بیوی سیدہ خدیجہ دا کردار ہے، اور امتیاں ماما بہنا بیٹیاں واسطے پیغام ہے۔ خامد دے اوکے سوکے ویلے تے خامد نو تانے نہیں دئی دے، خامد دا حوصلہ بڑھائی دے، خامد دی ہمت بڑھی دیئے۔ علامہ خدیجہ نے اینے کر کے پیالے دے اندر سالن ڈالے یا کوئی کھانا تیار کیتا ہے، کوئی ڈش تیار کی دیئے، لے کے گھروں ٹر پئیاں نے۔ میں قربان جاواں، ادھر اما خدیجہ اپنے گھروں چل پئیاں نے، ادھر آسماناں تو جبریل چل پے۔ اما خدیجہ میرے پیغمبر دے کول نہیں پہنچیاں، جبریل پہلے آ گئے نے تے آ کے کہندے نے سنیو خدیجہ آندیاں پئیاں نے، تے خدیجہ جدوں تواڈے کول پہنچن انہاں نوں میرا بھی سلام کہنا تے عرشاں والے رب دا بھی سلام کہنا۔ اللہ اللہ سلام ہی نہیں، فبشرھا بیت فی الجنہ، خدیجہ نو جنت دے محل دیاں خوش خبریاں بھی دے دینا۔ میں قربان جاواں نبی پاک دی عظمت تو، میں قربان جاواں اما خدیجہ دی عظمت تو، اور میرے پیغمبر علیہ السلام دے اہل بیت دے ایک اور ہستی جنہاں نو سیدنا علی کہندے نے رضی اللہ تعالی ہے۔ موضوع سی 5-6 گھنٹے آندا تے قاری عبد الباسط صاحب نے کہا تسی سارا کچھ سنا کے جانا ہے۔ میں آتا نا محبت دا جواب محبت نال دینا چاہیے، پیار دا جواب پیار نال دینا چاہیے۔ انہاں دی محبت تے اسی کیویں ٹھکرا سکنے ہاں؟ اللہ اکبر، اللہ غور کرنا۔ میرے پیغمبر علیہ السلام دے ویر سیدنا علی رضی اللہ عنہ، میں اکثر کہندا ہوں اسلامی تاریخ دا آغاز ہویا جدوں اسلامی تاریخ دے اندر پہلے مسلمان دا ذکر ہوئے گا، اللہ بڑیاں دلو حضرت ابو بکر دا نام آئے گا، اللہ جدو اسلامی تاریخ دا آغاز ہوئے گا خواتین دے اندر پہلے نمبر دے اما خدیجہ دا نام آئے گا، جدو اسلامی تاریخ دا آغاز ہوئے گا غلامہ دے پہلے نمبر تے حضرت زید بن حارثہ دا نام آئے گا، جدو اسلامی تاریخ دا آغاز ہوندا ہے بچیاں دے دروں اسلام دا ذکر ہوئے گا تے سب تو پہلا علی پاک دا ہوئے گا۔ اللہ اکبر، اللہ کون حضرت علی رضی اللہ عنہ نبی پاک نو بڑے پیارے، میرے پیغمبر علیہ السلام اتنی محبت کر دے۔ بخاری دی روایت ہے حضرت ساغل بن سعد رضی اللہ عنہ کو بیان کر دے نے، میرے پیغمبر علیہ السلام ایک دن چلتے ہیں اپنی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ
اللہ تعالی عنہ دے گھر دے اندر گئے نا دوپہر دا ویلا ہے میرے پیغمبر نو حضرت علی نظر نہ آئے اللہ دی قسم متعدد حدیثاں دے اندر میں پڑھے میرے پیغمبر نو حضرت علی نظر نہیں سی آندے نبی پاک بے قرار ہو جاندے سن میرے پیغمبر بے قرار ہو جاندے سن سیدہ ام عطیہ رضی اللہ تعالی کا بیان کر دیا نے نبی پاک نے ایک لشکر روانہ کیتا ہے ادھر میرے وال توجہ کرنا نبی پاک نے صلوات و سلام اس لشکر نو آپ الوداع کرن واسطے آئے نے اس لشکر دے اندر اسد اللہ کی واسط الرسول سیدنا حضرت علی رضی اللہ تعالی کو بھی شامل ہے اینڈ لشکر چلدا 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 نبی پاک دی اکھاں تو جلو گئے تے چونکہ میرے پیغمبر دی اکھاں تو حضرت علی ہو چلے نے اکھاں تو دور ہوئے نے نبی پاک نے ہاتھ اٹھا لے آپ فرماتے نے اللہ لا تمتنی حتی ترینی علیہ اللہ میرا علی میری اکھاں تو دور چلا گیا ہے اللہ میں نو نہیں دیر تک موت نہ دیوی جنی دیر تک میرا علی واپس نہ آڈے جنی دیر تک میں نو میرا علی نظر نہ آڈے اللہ کو اللہ آپ کو حضرت علی نظر نہیں سی آتے میرے پیغمبر بے قرار جانتے جنا خیبر دے موقع تے میرے پیغمبر نے اعلان کر دیتا ہے کل اسلام دا جھنڈا میں وہ دے ہاتھ دے اندر دیواں گا جڑا اللہ نال بھی پیار کر دے اللہ تے رسول نال بھی پیار کر دے اللہ تے دا رسول دے نال پیار کر دے نے اج صبح ہوئی نا میرے پیغمبر تشریف لے کے آئے صحابہ بے قرار نے تے پریشان نے اللہ کو اللہ کائنات دے لوگ ہر صحابی دے دل دی خواہش ہے اج اے علم میرے گھر دے اندر آ جائے اج اسلامی جھنڈا میرے گھر دے اندر آ جائے کیونکہ نبی پاک نے بڑی بڑی بشارت سنا دیتی ہے اللہ کو اللہ اور ویسے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے سارے صحابہ نال پیار کر دے نے اللہ نبی پاک دے سارے صحابہ نال پیار کر دے نبی پاک دے صحابہ اللہ تے دے رسول نال اپنی جان تو ود کے پیار کر دے نے لیکن جدوں کسے چیز نو کسے چیز دے نال خاص کر دتا جائے او دی اہمیت ود جاندی ہے او دی فضیلت ود جاندی ہے میرے پیغمبر نے دس دتا اللہ جھنڈا او دے ہاتھ دے اندر آئے گا جڑا اللہ تے دے رسول نال پیار کردا ہے اللہ تے دا رسول او دے نال پیار کر دے اور نبی پاک دے شریف لے کے آئے میرے پیغمبر نو سیدنا علی نظر نہیں آئے میرے پیغمبر نے سجدے ویکھیا دائیں بائیں ویکھیا علی پاک نظر نہ آئے آپ فرماتے نے علی میرے صحابہ میرا علی کتھے وے صحابہ کہندے نے سونیو علی دیاں تے اکھاں درد کر دیاں نے میرے پیغمبر فرماتے نے بلایا جائے میرے علی نو بلایا جائے حضرت علی نو بلایا گیا میرے پیغمبر فرماتے نے علی کی گل ہے سونے اکھاں درد کر دیاں نے نبی پاک نے اپنے منہ مبارک دے درو لعاب مبارک نکالے حضرت علی دیاں اکھاں تے میرے وال ویکھنا حضرت علی دیاں اکھاں تے لگایا حضرت علی فرماتے نے نبی پاک دے لب لگن دی دیر میریاں درداں وی مک گئیاں تے مرداں وی مک گئیاں ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا حضرت علامہ حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تشریف لے رات ہے ہوئی ٹائم سی یہ تقریر کر رہا سی تے میں پیچھے بیٹھا سی کیوں جی 2:45 ہوئے سن تے ہن وی 2:45 ہی ہوئے اللہ ماشاءاللہ اللہ حضرت آپ صاحب دی حفاظت فرمائے اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اے پاس انہیں دا منظر بنتا رہتا ہے ایک رات ہی فرما رہے سن کہ اگے اے تقریر کر رہے ہوندے نے تے میں پیچھے بیٹھا ہوں وا تے اج ماشاءاللہ وہ دوبارہ پھر منظر بن گیا دوبارہ وہی ماحول بن گیا اللہ انہاں دی حفاظت فرمائے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے شاعر اسلام محترم عبدالوہاب صدیقی صاحب اور امیر جماعت ماشاءاللہ چودھری غلام مرتضیٰ وڑیچ صاحب ماشاءاللہ بما قافلہ اور پوری جماعت تشریف لائے نے اللہ انہاں دا آنا مبارک فرمائے نبی پاک دے پیارے سیدنا حضرت علی رضی اللہ تعالی رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم. صرف 15 منٹ میں اور لینے نے, زیادہ ٹائم نہیں لواں گا. توجہ کرنا, میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت علی نال نبی پاک دا پیار, نبی پاک دی محبت, اللہ اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیارے علی کہندے نے سونے دا لب لگیا, درداں بھی مک گئیاں, مرداں بھی مک گئیاں. میرے پیغمبر نے جھنڈا دیتا, جا کے لڑائیاں کیتیاں, اللہ نے خیبر دا قلعہ فتح کر دیتا. اللہ اکبر. پھر میں محبت دے دو جملے پڑھاؤں. انا سونے کے علی مولا دا دل میرا ٹھار جان دے. جنہاں دا دل ٹھرایا کہو سبحان اللہ. نہ سونے کے علی مولا دا دل میرا ٹھار جان دے. وجنو مومن دا میں پیر آکھاں, سچ آکھتے آکھت پیر آکھاں, سچ آکھتے آکھت ویر آکھاں. جیڑا کافرن تڑپان دے دل میرا ٹھار جان دے. جیڑا کافرن تڑپان دے دل میرا ٹھار جان دے. تو ایڈی دا یار مزاج بڑا ہے, ترینو سر دا تاج بڑا ہے, ترینو سر دا تاج بڑا. منکر ویری سڑ جان دے دل میرا ٹھار جان دے. منکر ویری سڑ جان دے دل میرا ٹھار جان دے. علی پاک عظمت والے سیدہ فاطمہ, نبی پاک نے فرمایا بِأَنَّ فاطمہ سیدۃ النساء اہل الجنہ. میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار. حسن و حسین دی گل کراں, اللہ اکبر. اللہ دی قسم ایک کشتی تے سوا گھنٹہ 1.5 گھنٹہ خطاب ہو سکتا ہے, لیکن میں ذمہ لایا عنوان کسے پاسے لانا چاہنا. حسن و حسین دی عظمت, حضرت حسین دی عظمت کئی حدیثاں, حضرت حسن دی عظمت کئی حدیثاں, لیکن ایک حدیث, صرف ایک حدیث دوواں شہزادے دی عظمت سنا کے گل مکانا چاہنا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا گھر اما عائشہ دا حجرا, اما عائشہ دا حجرا جنت دا ٹکڑا. ایک دن نا اس حجرے دے اندر حسن و حسین اپنی نانی پاک دے گھر دے اندر کھیڑ دے آ گئے. اللہ اکبر. نبی پاک نو انہاں شہزادیاں دا آنا بڑا سونا لگیا. میرے پیغمبر نو انہاں دا آنا بڑا پیارا لگیا. بھائی اپنے بچیاں نال پیار کریا کرو, میرے محمد پاک دی سنت دے. اللہ اکبر. پیار تے کر دے ہی کر دیو, لیکن کدی نبی پاک دی سنت سمجھ کے پیار کرو. اللہ دی قسم حق بھی ادا ہوئے گا تے سنت تے عمل کرن دا ثواب بھی ملے گا. اللہ میرے پیغمبر جناب شہزادے آئے نے, نبی پاک نو انہاں دا نام بڑا پیارا لگے. نبی پاک نے الصلوۃ والسلام نے انہاں دوواں دا گھوڑ کروا دیتا, انہاں دوواں دی کشتی کرا دیتی. حسن و حسین ذرا مینوں گھوڑ کے بکھاؤ نا, مینوں کشتی کر کے بکھاؤ نا. اللہ اکبر. ہن شہزادے آپس دے اندر گھوڑتے پے نے, کشتی کردے پے نے. اللہ اکبر. نبی پاک نے الصلوۃ والسلام اینڈ نبی پاک رحمت کائنات بار بار فرماتے نے خود یا حسن, خود یا حسن. ہائے میں قربان جاواں کیا منظر ہوئے گا. امی عائشہ دا حجرہ ہوئے گا, حسن و حسین پڑھتے ہون گے تے میرے محمد ویندے ہون گے صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے خود یا حسن, خود یا حسن. حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے, حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے, حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے. تے اما عائشہ کول بیٹھیاں نے, کہندیاں نے سونےو حسن دی سائیڈ لیندے ہو, حسین دے وال دی گل نہیں کردے, حسن حسن کر دیو. میرے پیغمبر فرماندے نے عائشہ کی پوچھدی پئی ہے, ادھر بیٹھا میں کہنا خود یا حسن, ادھر جبریل آ کے بیٹھا کہندا خود یا حسین. اللہ میں قربان جاواں. اینڈ کہہ لو حدیث دا ترجمہ نبی پاک فرماندے نے عائشہ حسن نو میں کھڈاندا پیا, حسین نو جبریل کھڈاندے پے نے. جی آپ صاحب حسن نو میں کھڈاندا پیا تے حسین نو
جبریل کھڑام دے پینے خود یا حسن میرے پیغمبر کہندے نے جبریل کہندے نے خود یا حسین خود یا حسین آپ فرماندے نے حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے جبریل کہندے نے حسین حسن نو ادھروں پکڑ لے پھر گل مکدی مکائیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی ماں حسین دی آقا دی تھی اجے بھی پوچھنا حسین کی حسین کو تے نبی چپڑیا حسین راگے نبی تے چلیا اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنا حسین کی ماں حسین دی سونے دی تھی اجے بھی پوچھنا حسین کی حسین صبران دا گاوی گاری حسین سونا قرآن دا کاری سب کچھ لٹا کے جس نہ کیتا سیے اجے بھی پوچھنا حسین کیے پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے بھئی ہوندی دنیا فین دنیا تے دو پھل ہجدے نے جو میرے نبی دا چین ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین اللہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے اور اہل بیت والا کردار نصیب فرمائے جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.